مولا علی فرما لگے دس ہویا کیا وہ یہودی کہہ لگا علی وہ تہاڈے گھر دی کی شان دسا وہ جڑے گھر والے بوئے تو منگتے نو خالی نہیں جان دینے وہ غلاماں نو کدوں خالی موڑن لگے غلامانو خالی جان دینگے بابا جی پھر میں ایتھے ایوے نہ پڑھ دے اس سے بات سے میں تے پڑھ داؤں نہ میں تے پڑھ داؤں نہ کہ منگتوں پہ کرم اے گنجے شکر منگتوں پہ کرم اے گنجے شکر آباد رہے تیرا پاک پتن اے خواجہ کتب کے نور نظر آباد رہے تیرا پاک پتن منگتوں پہ کرم اے گنجے شکر موسیٰ علیہ السلام اتھے قریب گئے رب دا قرآن فرماندہ ہے وَمِنَ الشَّجَرَةِ يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ موسیٰ علیہ السلام دخد قریب گئے نہیں درخد وچ رب دی آواز آئی اللہ فرمایا موسیٰ پریشان نہ آیا موسیٰ حیران نہ آیا درخت وچاں تیرا رب پیا بولدائی درخت وچاں تیرا رب پیا بولدائی قرب جوار تے آنے والے عرص پاک دی محفل جبین والے مینوں سارے سچی دسی آجے جیڑا رب درخت وچاں بول سکدا ہے اور رب محمد وچاں بھی بول سکدا حضرت سخی سلطان باغو رحمت اللہ علیہ فرمانے نہیں کامل مرشد اے بھیا صاحب جڑا تو بھی وانگن چھاٹ کر دے ویچیتا ویچ زبا میل نہ رکھے اسے کوئی آیوتے میرا مرے شدبہ سے کہ میں نو رکھے